دو لائناں لگیاں ہوندیاں نے. ایک لائن میرے مصطفیٰ دیاں جالیاں دے بالکل قریب ہوندی ہے اور ایک لائن جیڑی ہے پرا دیوار دے نال ہوندی ہے. زیارت کرن والیاں دا رش ہوندا ہے سلام عرض کرن والیاں دا، اس واسطے انہاں دو لائناں لگائیاں. ایک حضور دے مواجہ شریف دے بالکل قریب اور ایک وچ کنات جی لا کے تے اگلی سائڈ تے نظر اوتھوں بھی آوندا ہے تے نظر اوتھوں بھی آوندا ہے. 3 دن گزر گئے، واری دیوار دے نال آوندی ہے پئی، قریب نہیں ہوندا پیا. 3 دن گزر جان تو بعد جدو چوتھا دن آیا نا، دل کیتا کہ اج جیڑی قریب والی لین ہے او دے وچ جانا ہے. جس وقت ہون لگا ادھر تے اگے ایک سپاہی کھڑا سی شرطا، انہیں مینوں بازو تو پھڑ کے تے تکا دے کے دوسری لین دے وچ سٹھیا. انہیں کہا ادھر نہیں جانا، اس لین دے وچ آ. حضرات میرے دل دی کیفیت خاموشی، کیونکہ وہ بارگاہ ہوے کہ جتھے اچھی ساہ لینا بھی گناہ ہے. خاموش ہو کے حضور دی بارگاہ دے اندر گزر گیا، دور والی لائن دے وچوں ہو کے گزر گیا دیوار دے نال نال. اثر تو بعد دا ویلا نماز ادا کر کے تے میرا معمول سی میں نبی پاک دے گنبد دے سامنے جا کے بہ جاندا سا. حضرات دل دے وچ خیال آیا کہ کیوں نہ تھوڑا قریب ہو کے بواں. جدوں قریب ہو کے کھڑا ہویا نا تو لوگ کولوں گزردے نے پہ باب السلام نال ہی سلام عرض کرن واسطے حضور دی بارگاہ دے اندر. پھر خیال پیدا ہویا کہ قریب ہو کے کھلوتا ہے سارے لوکی لنگ دے نے پہ، تو کیوں نہیں جاندا پیا؟ کیوں نہیں جاندا پیا؟ بغیر ارادے تو انہاں دے نال ہو گیا، جانا ما پیا. ساری لائن دیوار والے پاسے لگی ہے، ساری دنیا ادھروں جاندی ہے پئی. لوگوں ممبر مصطفیٰ دے اوتے بیٹھ کے عرض کرنا، واللہ خدا دی عزت دی قسم ہے جیڑے ویلے اس فقیر دی واری آئی اسے سپاہی نے باہ تو پھڑ کے آکھن لگا تسی اس پاسیوں دی آ جاؤ، ادھروں دی آؤ، حضور دے قریب تو تسی گزرو گے. واللہ جس نے صبح تکے دے کے دور کیتا او نہیں اثر تو بعد مصطفیٰ دے قریب کیتا. دل دے وچ خیال آیا اے تو نہیں کرتا پیا، میرا قریب جاننا ہے کڈا اوکھا ہو کے آیا ہے. میرے نبی نو پتا ہے اینو دور تو نہیں گزارنا، اے میرے مصطفیٰ نے مینوں اپنے قریب کیتا ہے. میرے نبی نو پتا ہے کہ کیڑے غلام دے نال کی ہوندا پیا، اور میرے آقا جان دے نے. حضرات پھر دل دے وچ خیال سی اے بھی عرض کراں گا حضور دی بارگاہ دے اندر، اے بھی عرض کراں گا. 100 سوال سن کہ حضور دی بارگاہ چ اے بھی عرض کراں گا، اے بھی دعا منگاں گا، اے بھی دعا منگاں گا. لوگو جس وقت قریب ہویا نا، چلدا جانا وا چلدا جانا، حضور دے مواجہ شریف دے بالکل قریب، قبر اطہر دے بالکل قریب، جالیاں مبارکہ دے قریب ہویا. ہر شے دماغ وچوں نکل گئی، کوئی سمجھ نہیں لگی. اینا کو جلویاں دے اندر گم ہو گیا. بس اینا پتا ہے مصطفیٰ دیاں جالیاں سن تے بندے نے ہاتھ بننے سن تے زبان تو ایک ہی کلمہ نکلیا، میری جان آپ پر قربان یا رسول اللہ. ہاں بس اے کلمہ. جدو حضور دی بارگاہ سلام عرض کر کے باہر نکلے ہاں 2 تو 2.5 گھنٹے تک میری کیفیت انج دی سی، میں کسی نال گل نہیں کر سکیا. بس اے یاندا رہا، میری جان آپ پر قربان یا رسول اللہ، میری جان آپ پر قربان یا رسول اللہ، میری جان آپ پر قربان یا رسول اللہ. او کیوں نہ آندا؟ میرے مصطفیٰ نے ویکھیا سی جنوں سویرے تکے مار کے پرا سٹھیا، اونوں میرے نبی نے کنج اپنے قریب کیتا ہے.